نہیں تو سمجھ آئیے کہ نہیں آئی جی اے بیلیو ایسی ہونے دساں 20 کلے دے مالک کو 50 کلے دا کوئی 100 دا کوئی 1 کلے دا کوئی 1 دکان دا اسی اٹ رکھن لگیے نا ایرا تے براواں نہ لڑ پونے بھئی ساڈے ال نہ رکھی لڑائی ہو گئی ہے ایک اٹ دی وجہ تو رکھن تو ایرا برا لڑ پوندے اے حسن نو سید تاں ہی آکھیا جاندا ہے 36 لاکھ مربع میل دے کے بھی فرمایا امت نہ لڑے ان سید تاں دے نا جڑا ایڈی بڑی سخاوت کرے وہ سید دے جڑا ایڈا سخی ہوئے وہ سید دے حسن نے قربانی دیتی ہے حسین نے قربانی دیتی ہے بس تھوڑا جا فرق ہے حسن دی قربانی نے امت بچائی ہے حسین دی قربانی نے دین بچایا ہے نبی دا پتر ہون دا دعا نے حق ادا کر چھڑیا حضور دا بیٹا ہون دا حق ادا کر دیا دنیا نو دسیا ہے میں نبی اسی نبی دے بیٹے ہیں ہادانی ابنایا یہ دوویں میرے بیٹے نے واہ بھائی واہ حق ادا کیتا ہے مولا حسن نے رب ذوالجلال دی قسم ہے حق ادا کیتا ہے میرے مرشد حسین جدو آپ مکہ شریف پہنچے نا اے حق ادا یہ نا اسی سارے کوشش کرنے ہاں حج دے دنہ ہے جے مکے ہوئیے تے حج پڑھئے حسین پاک جدو حج دا چان چڑھے ہے تے مکے سن پہلی تاریخ بھی مکے دوجی چنوں بھی مکے جدو تریجی چنوں آئی نا تریجی چنوں آئی چاند دی تریجی آئی تے رات دا وقت تہجد دا ویڑا ہویا اس ویڑے میرے آقا حسین نے اپنی بہن نو فرمایا بہنہ مڑ تیاری کر جی میں مدینے ہوں کیتی آئی واہ حسین میں تیری لاجپال بہن تو صدقے جاواں بھائی میاں سفر کٹی جاندے نے یہ ساتھی وفادار ہوں سفر زندگی دے سوکھے لنگ جاندے نے جنال آلے وفادار ہوں ہاں جی میرے مولا حسین ناڑ ہائے 72 انج ہائے وفادار ہائے تھوڑے پر ستھرے ہائے میرے مولا حسین آپ مکے چو 3 ذوالحج نو لوگ احرام بن کے حج کرن آ رہے ہیں حج پڑھن آ رہے ہیں میرا حسین سواری تے سوار ہو کے حج بچین جا رہے ہیں بھائی سمجھنا تے دوسرے نا بھائی بغل کی دی میرا حسین حج بچان جا رہا ہے اللہ اکبر نکلے پہلی منزل تے فرزدق شاعر ملیا یہ بہت بڑا شاعر ہے تاریخ اسلام دا انشاءاللہ اگلے یا اس اگلے جمعے تے میں اس دی شاعری دا کچھ حصہ جڑا اس نے آل محمد دی بارگاہ پیش کیتا ہے سناواں گا آج میرا یہ ٹاپک نہیں فرزدق ملیا مولا حسین نے فرمایا فرزدق کوفے دے حالات سنا شاعر سی انہیں دریا کوزے چ بند کر دیتا انہیں کیا مولا دل تواڈے نال نے کوفے والیاں دے پر تلواراں بنو امیہ نال دل تواڈے نال نے اور تلواراں حکومت وقت دے نال نے اگو مولا جویں تواڈی مرضی ہوئے میرے مولا حسین پھر چل پے تھوڑا جہا آگے گئے بکر اسدی اس بندے دا نام ہے بکر اسدی یہ دوسری منزل تے مولا حسین پاک نو ملین مولا فرما دین اسدی کوفے دے حالات سنا میرے مولا حسین دی بارگاہ وچ بکر اسدی عرض کر دین اے ابن رسول اللہ کوفے دے حالات نہ پوچھو میں جدو کوفہ چھوڑیا ہے تے مسلم بن عقیل دی سر کٹی ہوئی لاش میں کوفے دے دروازے تے لٹکی ہوئی ویکھی جیڑا اگو جواب میرے مولا حسین دیتا ہے نا
تاریخ دیاں کتاباں پڑھیاں، میں بھی تاریخ دا طالب علم ہاں، ساری تاریخ تقریباً میں پڑھی ہے، جتنی من ضروری لگی ہے یا من پڑھ سکتا سا میں بڑی پڑھی ہے۔ میں کسے جرت مند بندے دا بھی ایڈا جرت مند جملہ نظر نہیں آیا جتنا زہرا دے لال بولیا ہے۔ جدو ابو بکر اسدی نے عرض کی تھی نا کہ مولا میں کوفے دے حالات کی دساں، میں نکلیا کوفے دے دروازے تے، میں مسلم بن عقیل دی سر کٹی ہوئی لاش ویکھیے، میرے حسین بولے یا فرما دے نے کوفے تو آنا لیا اے دس سر کٹیا ہویا ویکھی جھگیا ہویا تے نو ویکھیا، ہائے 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 ہائے، فرمایا سر کٹیا ویکھی جھکیا تے نہیں ویکھیا۔ اے آل محمد دی شان ہے، اے سر کٹاندے نے باتا لگے جھکاندے نہیں۔ اس آخیا نہیں مولا جھکیا نہیں ویکھیا۔ فرمایا ٹھیک ہے تو جا حج پڑھن۔ سرکار پھر اگے منزل صراط تے پہنچے تو حر بن یزید ریاحی اے پہلا بندہ ہے جڑا آپ نو کوفے دے لشکری چوں ملیا ہے۔ رات اس نے آپ نو آپ روک لیا کہ تسی کوفہ نہیں جا سکتے، کوفہ ایک طرف ہے کربلا ایک طرف ہے، تسی کوفے نہیں جا سکتے، اپنا رخ اس طرف کرو۔ امام پاک رک گئے، شام دا وقت سی، فرمایا بیٹا اکبر اذان پڑھ۔ اکبر پاک نے اذان پڑھی، امام فرما دے نے 1000 دا دستہ سی ہور کول، امام فرما دے نے اسی نماز پڑھن لگے ہاں تو ساڑھے پیچھے پڑھیں گا یا ادھر بڑھنی آ۔ یہ کتابہ میں لکھا ہے کہ ہور رک گئے، جناب ہور رک گئے، رک اس تو گئے بجے امام چھڑ کے ادھے پڑھی تے نماز کوئی نہیں ہونی، تے جے ادھے پڑھی تے مڑ امام مان لیا تے مقتدی ہون دا حق ادا کرنا پونا ہے۔ تکبیر پڑھی گئی، سوچ دے رہے، پہلی رکعت وچ قرات ہو گئی تے سوچ دے رہے، جدو امام آئے نا رکوع وچ تے تقدیر نے آواز ماری ورکعو مع الراکعین، اور اے ہی نہیں جنہ نال رکوع کرنے دا رب حکم دیتا ہے مع الراکعین، فوراً آئے تے رکوع وچ آ کے شامل ہو گئے۔ من ادرک الرکوع فقد ادرک الرکعہ، جس نے رکوع پا لیا اس نے رکعت پا لی۔ ہمیں رکوع وچ رلیا ہے، ہورش نمازیاں وچ شامل ہو گئے، نماز پڑھ لئی۔ نماز پڑھن تو بعد عرض کی تھی مولا میں تو ان گرفتار نہیں کرنا چاہتا، حالانکہ مینوں حکم ہے یہ کہ شاہ جی اور ان سید بادشاہ نو نبی دے پتر نو گرفتار کر لو، لیکن میں تو ان گرفتار نہیں کر سکتا، میں انہاں نے ایک سائڈ تے لینا، سرکار تسی رات نو نکل جاؤ۔ میرے مولا مسکرائے، مولا مسکرائے کیوں؟ فرمایا ہور اس تو پیچھا میں نے بڑے مشورے لوگاں دیتے ہیں کہ نہ جاؤ، رک جاؤ، وہ میرے یار بھی ہے، میرے بیلی بھی ہے، لیکن تقدیر تو کون جا سکتا ہے دور۔ ساری رات جنابے ہور اپنے لشکر نو لے کے الگ رہے، فجر ہوئی تے ویکھے آل محمد دے خیمے اتھے ہی نے، ایک پاسے ہور ٹردہ جاندہ ہے، ایک پاسے مولا حسین ٹردے جاندے ہیں، روخ کافے اللو تھوڑا بدل گیا، حتیٰ کہ محرم دی 2 آ گئی، محرم دی 2 آ گئی۔ جدو محرم دی 2 آئی تو میرے حسین سرکار دی کتابہ میں لکھا ہے سواری جدو ایک دشت چوں ایک لکو دک صحرائی چوں ریت دے ایک میدان وچ گزرن لگی تو حسین سرکار دا گھوڑا رک گیا، آپ دا گھوڑا رک گیا۔ آپ پوچھ دینے کہ ذرا پتہ کرو اس جگہ دا نام کیے، کسے دسیا حضرت اس دا نام دشت نینوا ہے، دشت نینوا اس دا اے نام ہے۔ کس نے آ کے دسیا حضور اے کرب و بلا ہے، اس نو میدان کربلا کہیں دن۔ میرے حسین لجپال نے
ویکھ کے اپنے سارے ساتھیاں نو فرمایا اس جگہ تے خیمے لگا لو، اسی اس تھان تے پہنچ گیا جس واسطے اللہ نے سن چنیا ہا۔ اللہ اکبر۔ میرے عزیزو، میرے دوستو، میرے حسین سرکار نے خیمے لائے۔ اللہ تو ان کربلا لے جائے۔ میں گیا، میں حسین پاک دے خیمیاں دا نقشہ ویکھیا ہے۔ میرے مرشد دے خیمیاں دا نقشہ بنیا ہے کہ خیمے کیویں لگے سن۔ ایک پاس سے میرے حسین پاک دا خیمہ ہے، ایک پاس سے شہزادہ قاسم امام حسن دے پتر دا خیمہ ہے، ایک پاس سے حضرت عباس دا خیمہ ہے، ایک پاس سے علی اکبر دا خیمہ ہے۔ اس طرح خیمے نے سادات دے ساریاں خیمیاں دے وچلے سن۔ خیمہ لایا میرے حسین نے اپنی بہن زینب۔ بھائی میں تے تصور کرنا کہ سیدہ نو اپنی بہن دے پردے دا کڈا خیال آ، لیکن کربلا والے ہاں سیدہ دے اولاد نال اور انہاں دی خواتین نال کلمہ پڑھن والے نے جو عمل کیتا ہے، صبح قیامت تک بھی انہاں تے لعنت کر دے رہو گے تے تاں بھی تھوڑی ہوئے گی۔ خیام لگ گئے، خیام تیار ہو گئے۔ اے محرم دی 2 ہے، ہور اکیلا نہیں رہا، او دے نال 4000 پھر 5000 لگاتار لشکر پہنچ دے گئے۔ بعد روایت 22000، بعد روایات 30,000 دا لشکر۔ انہاں 72 ہستیاں دے 4 چفیرے کٹھا ہو گیا۔ حضرات محترم، میرے حسین پاک نو ہر آفر دیتی گئی ہے، ہر پیشکش کیتی گئی ہے، لیکن او حسین ہی کیا ہے جڑا دین دا سودا کرے۔ حسین دین دا سودا نہیں کیتا، ایکو گل ہی کر دے رہن، وَلَا تَشْتَرُوا بِآيَاتِي ثَمَنًا قَلِيلًا۔ حسین دنیا دے بدلے دین دا سودا نہیں کرنا۔ 7 محرم آئی، جدو ہر پیشکش حسین ٹھکرایا، انہاں کیا پانی بند کر دیو۔ خیمیاں دے اگے پہرا لگ گیا کہ ایتھو کوئی باہر نہ جائے، باہرو پانی کوئی اندر لے کے نہ جائے۔ 8 گزر گئی، 9 میرے مولا حسین نے عمر ابن سعد نو بلایا، انہوں کو میری گل سنے۔ 2 لشکراں دے درمیان میں ویسے وہ جگہ بھی ویکھی ہے، صحیح ہے یا غلط ہے اللہ جاندہ ہے، لیکن ایک جگہ مخصوص ہے کربلا کہ ایتھے ملاقات ہوئی سی، اس جگہ تے ملاقات ہوئی۔ حسین فرماندے تینوں پتہ تے ہے میں کون ہاں، میں رسول اللہ دا بیٹا، تینوں یہ بھی پتہ ہے حق کی دے نال ہے، کیوں باطل دے نال ہے۔ بڑی تاریخی گفتگو ہے۔ انہیں کیا حسین سونے میں جاننا، لیکن میری جائیداد چھین لے گی حکومت۔ حسین نے فرمایا جیڑی حجاز وچ میری جائیداد ہے وہ لے لے، دوزخ نہ جا، تیری جائیداد انہاں لئی تو میرے کو لے لے۔ انہیں کیا حسین میرا گھر کوفے چڑھا دین گے، فرمایا میں مدینے چ بھی دیاں گا، میں جنت چ بھی دیاں گا۔ انہیں کیا حسین مینوں نہ رہ دی حکومت دا پروانہ دیتا ہے۔ بڑی طویل گفتگو بعد انہیں پھر بڑی طوالت بھی لوگاں کیتی ہے۔ آخر کار جدو انہیں کوئی گل نہیں نہ منی تو میرے مولا حسین نے ایک جملہ بولیا۔ آپ فرما دے دیں ابن سعد، بے شک تو میرے نال نہیں، لیکن یاد رکھی عراق دی گندم تو زیادہ دیر کھا نہیں سکنی، عراق دی گندم تو زیادہ دیر کھا نہیں سکے گا۔ انہیں کیا ٹھیک ہے میں کنک نہ کھا دی تو میں جو کھا لی سا، پر یزید دا ساتھ نہیں چھڑدا۔ اس تو بعد حجت تمام ہوئی، میرے حسین پاک گھر آئے۔ سیدہ دی جڑی 10 تے 11 دی خیمیاں چ رات ہے وہ بھی بڑی دردناک ہے، تے 9 تے 10 والی رات بھی بڑی دردناک ہے۔ رات ہوئی، میرے حسین لجپال نے فرمایا اپنے سارے دوستانوں، میرے دوستو، میرے عزیزو، جتنے بھی اے لشکری نے
انہاں دا ہدف حسین ہے، تانوں کسے دی پوچھنا، جاؤ چلے جاؤ، حسین تواڈے تے راضی ہے، حسین راضی ہے، چلے جاؤ۔ حضرت حبیب ابن مظاہر حضور دے بوڑھے صحابی جڑے کربلا وچ مولا حسین دے نال آئے، عرض کردے نے سونیا تین چھوڑ کے ٹر جا ساں چند سال اور بھی لاں تے جے حشر دے دیں تیرے نانے پوچھیا میرا صحابی ہے میرے پتر نو کتھے گلا چھڈ گیا ہے تے سونیا میں جواب کی دیاں گا۔ ایک اور صاحب حضور سرکار دے حسین پاک دے ساتھی کھڑے ہوئے، عرض کہتے ہیں مولا تسی فرماندے ہو ٹر جا، جا سونیا مینوں تہاڈی محبت وچ قتل کیتا جائے، میرے وجود دے ٹکڑے کیتے جان، انہاں ٹکڑیاں نو جلایا جائے اور جلا کے راکھ نو ہوا وچ اڑایا جائے، دوبارہ مڑ زندہ کیتا جائے اور اے عمل مڑ کیتا جائے، انج میرے نال 70 مرتبہ بھی ہوئے تے زہرا دے لال سونیا میں تہانوں چھڈ کے نہیں جانا۔ ہائے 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 ہائے، انجی ساریاں جواب دیتے، انج دے جواب تاریخ وچ یا بدر دے میدان وچ نبی دیاں یاراں دیتے سن یا کربلا وچ حسین دیاں یاراں دیتے، اور دنیا دی ہسٹری وچ حضور دیاں یاراں دی تے مثال کوئی نہیں، اس تو بعد حسین دیاں یاراں ورگے یار نہ ڈٹھے ہو سن کسی۔ حسین دے مرید ایڈے پکے تے پختہ مرید ہے، میرے حسین پاک نے فرمایا جاؤ اپنے خیمیاں دے اندر آج دی رات اپنے رب دی عبادت کر لو، لیکن جان تو پہلا رکو۔ جی مولا، فرمایا سر اٹھاؤ، جدو نہ سر اٹھائے کی نظر آندا جے؟ مولا بڑے خوبصورت محال نے، فرمایا اے جنت دے او محال نے جڑے تانوں حسین ابن علی عطا کر دیتے۔ حسین پاک دے ساتھی چلے گئے، جدو چلے گئے اللہ اکبر، اور تاریخ وچ لکھا ہے کہ اس رات خیام اہل بیت چوں ذکر دی آواز انج آندی سی جویں مکھیاں دے نر مکھیاں شہد دیاں مکھیاں دے چھتے کولوں بھن بھناہٹ دی آواز آندی ہے، ہوڑی ہوڑی پر سکون تے با وقار نال ذکر کر رہے ہیں رسول اللہ دی آل والے۔ جدو سارے اپنے اپنے خیام وچ مشغول ہو گئے نا تو رات ادھی تو ڈھل گئی، تہجد دا ویلا ہویا تے میرے مرشد حسین فرماندے نے اکبر دروازے اگے کھلوتے سن، جی بابا، فرمایا میری بہن نو بلا کے لیا۔ بی بی زینب حاضر ہو گئیاں، ویرا ادھی راتی بہن نو یاد کیتا ہی حکم ہوئے، فرمایا بہن تیرے نال کچھ گلاں کرنیاں سن، بھائی حکم ہوئے۔ فرمایا زینب میرا سفر کل مک جانا ہے، بہنا کل تیرا سفر شروع ہو جانا ہے، دنیا اے نہ آکھے علی دے پتر بہادر ہائے، علی دی دھی بہادر، دھیاں بہادر نہیں۔ عرض کیتی ویرا دنیا کربلا تک تین یاد رکھ سی، کربلا تو مدینے تائیں تیری بہن نو یاد رکھ سی۔ میں صبر دیو مثال قائم کرانگی، اگلا جملہ بڑا دردناک ہے بھائی، کربلا دے میدان وچ رات دے ویڑے بندے دھیاں رخصت کر دیں، لیکن حسین نے بڑی عجیب گل کیتی ہے، اپنی سینے نال ستی ہوئی 6 سال دی دھی سکینہ اپنے سینے نال لا کے فرمایا بہنا میری دھی میرے سینے تے لگ کے سون ہی لیے، میں اپنی دھی تیرے حوالے کرنا، میری دھی دے خیال رکھے۔ حضور دی آل دے غم میں جی نتھر آ جائے وہ میرے ذہن دے مطابق جنتی ہے، میرا فتوہ ہے بندہ جنتی ہے، وہ دیتے سائیں راضی ہوندے نے، رونا توفیق ہی تا ہوندی ہے، یہ بندہ کدھر ہو سکتا ہے۔ عزیزاں نے وقار جدو تہجد دا ویلا قریب جان دے ہویا، فجر ہون والی ہوئی، میرے لجبال حسین فرماندے نے اکبر بیٹا جی بابا، فرمایا ذرا کربلا دے میدان جا ایک واری جائزہ لے کے آؤ، جتھے کل جنگ ہونی ہے ماحول کیسا ہے۔ حضرت علی اکبر گئے، ویکھیا دے میدان کربلا صاف ہے، کوفی نشے مدہوش دنیا دے نشے ستے پے نے،
میرے علی اکبر بادشاہ نے ویکھیا ہے اللہ اکبر این کربلا دے میدان دے درمیان ایک پردہ پوش خاتون ہے جیڑی اپنی چادر نال تھلے بہ کے کربلا دے میدان نو صاف پیاں کر دیا نے علی اکبر سیدزادہ صاحب تربیت فرمانے نے بی بی کون ہو آواز نہیں آئی لیکن جھاڑو بدستور چادر نال جاری ہے پھر پوچھے بی بی کون ہو آواز نہیں آئی پر جھاڑو جاری ہے تیجی باری پوچھے کون ہو آواز نہیں آئی پر چادر دے پلو نال کربلا دی دھرتی صاف ہوندی رہی ہے علی اکبر واپس آ گئے آئے بابا دی خدمت حسین فرماندے نے ہاں بیٹا گل کرو کیسا میدان ہے بابا میدان تے حسب معمول ہے بس ایک گل عجیب تے انوکھی ڈٹھی ہے فرمایا بیٹا کی ویکھے آئی عرض کردے بابا میں ایک پردے دار نو اپنی چادر دے پلو نال کربلا دی دھرتی صاف کر دیا ویکھے آئے 3 واری پوچھے پر آواز نہیں آئی میرے حسین لجپال دے ہنجو آ گئے اکھائیں جو آنسو آ گئے اتھرو گر گئے بابا نہ دسیا ہے نہ تسی بول دیو راز سے کھولو او مستور کون ہے میرے حسین فرماندے نے اکبر بیٹا جی میں تو اپنی ماں نو پیارا ہے اے میں حسین اپنی ماں نو پیارا ہے اے میری ماں فاطمہ ہے جیڑی اپنی چادر تطہیر نال میدان نو صاف بھی کر دیے فرمایا بابا دادی میدان نو کیوں صاف کر دیا نے فرمایا میری ماں میدان نو اس واسطے صاف کر دیے پئی اتھے کل میرے پترا شہید ہو کے گرنا ہے میرے زخمیاں لالا نو کوئی پتھر نہ چوب جائے کوئی پتھر سخت نہ لگ جائے ماں جو ہوئی پھر ماما دے دل انج دے ہوندے نے اللہ اکبر شاءاللہ کسے ماں دے پتر نو ایڈی درد نہ آوے جدہ پردیسی حسین نو درد آیا ہے اللہ تو ہن اجر دے وے اللہ تو ہن جدا دے وے عزیزہ ندی وکار جدو کربلا دا میدان سجے آئے اللہ اکبر حضرات سویر ہوئی ڈاڑھی گرمی شروع ہوئی کربلا دی ریت گرم ہوندی گئی ادو ہوا گرم ہوندی گئی ادو ریت گرم ہوندی گئی ادو 3 دن دے پیاسے سیدادے اللہ اکبر جنگ دی ایک قسم ہوندی ہے جنگ مغلوبہ یعنی ساجھی جنگ مشترکہ جنگ میرے حسین دے مرید زیادہ تعداد پہلے حملے تھی شہید ہو گئے جدو باقی شہید ہو گئے اللہ اکبر میرے حسین اپنے مریدان دیا لاشاں چک دے بین اکٹھیاں کر دے بین دے بیکھیا 18 سال دا پتر تیار ہو کے سونے سید دے سامنے آگئے فرمایا اکبر کدھر آئے ہو بابا منو اجازت دیو نہیں تے تاریخ آکھے گی حسین نے اپنے پتر بچا لے تے مرید قربان کروا دیتے بابا منو اجازت دیو فرمایا پتر تینو اجازت میں نہیں تیری پھپھی زینب دیڑی ہے اللہ اکبر پھپھو دی بارگاہ وچ گئے اد کردے نے پھپھی مینوں اجازت دے ورنہ لوگ علی دے پتراں دی شجاعت تے حرف اٹھان گے میں اپنے بابے تو قربان ہونا چاہنا میں حضور دے دین تو قربان ہونا چاہنا بہن تے بھرا نے دعا نے کٹھیاں سوار کرایا ہے اللہ اکبر میں کیویں سمجھاواں علی اکبر نو تے پالیا بھی حضرت زینب پاک نے آ اللہ اکبر حضرت اکبر سوار ہوئے نے میدان کربلا وچ آئے نے ہاں تاریخ
تاریخ دیاں کتابیں لکھے جنگ ہوئی ہے، تاریخ دیاں کتابیں لکھے علی اکبر نے 200 کوفی قتل کیتے نے، واصل جہنم کیتے نے، تاریخ لکھے بڑی دیر لڑائی ہوندی رہی ہے، پر میں آنا سیدہ نے سنت جہاد ادا کیتی ہے، کیڑی لڑائی ہونی آئی، یہ لڑائی کر دیتے انہاں نال کون لڑ سکدا؟ اللہ اکبر، جدو زخمہ نال چور ایک علی دا لال اور ایڈا سونا جن ویک کے مدینے آڑے رسول اللہ دی صورت یاد ہو دی ہے۔ آج کربلا وچ آئے تے امامہ بھی حضور دا، لباس بھی حضور دا، تے وچ چہرہ بھی حضور دا، ہائے ہائے نظران جھکا جھکا کے سید نو تیر مار دے۔ جدو 18 سال دا علی اکبر زخمی ہو گیا تو تاریخ دیا کتابیں انہیں لکھیا ہے، سنان بن انس نے برچھی ماری ہے، علی اکبر دے سینے چ لگی ہے، پشتی چپار ہو گئی ہے۔ اس ویلے علی اکبر جوان نے 56 سال دے بوڑھے باپ نو صد مارے، یا ابتا ہو بابا ذرا جلدی آیا جے، ادرکنی، اکبر نو اپنا دیدار کرایا جے۔ اللہ اکبر، حضرات دی وقار جڑا برداشت کر جائے، جنہوں سمجھ آ جائے، جڑا رو جائے، اللہ انہوں اجر دے وے۔ تاریخ دیا کتابیں چھینی لکھی ہے، بلکہ اعلیٰ حضرت نے فتاوہ رضویہ دے اندر بھی اس طرف اشارہ فرمایا ہے۔ حسین نیڑے آئے تے ویکھیا جوان پتر کربلا دی ریتے اتے کوفیاں دے گھوڑے دوڑ دے پہنے۔ اللہ اکبر، میرے حسین سرکار کدی ایدے ہوندے نے تے ایدو اکبر دی آواز ہوندی ہے بابا، سرکار ایدے جاندے نے تے گھوڑیاں دے درمیان تو آواز ہوندی ہے بابا۔ میں کمیں بیان کر سکنا اس ویلے میرے مولا حسین دے صبر دا کیڑا ڈاڈھا امتحان ہویا ہے۔ حضرات ذرا غور فرمانا، میرے سونے نبی دے سونے نواسے نے جا کے اپنے پتر جوان نو چاہ کے جھولی چ رکھیا ہے، چہرے تو کربلا دی خاک ہٹائیے۔ اللہ اکبر، زلفاں ہٹائیاں، جدو سونا چہرہ ظاہر ہویا، سید نے پتر دے سینے چ لگی ہوئی برچھی ویکھیے۔ اللہ کسے تو جوان پتر دی موت نہ وکھائے، بڑھڑا باپ مر جاندہ ہے، کملا ہو جاندہ ہے، جھلا ہو جاندہ ہے۔ میں کمیں بیان کرا، سید نے فرمایا پتر میری آنکھیں جا آنکھاں با، ہاتھ برچھی دے رکھ کے جدو سید نے برچھی کھچیے، نال جگر دے ٹکڑے بھی باہر آ گئے۔ اکبر نے ہائے کیتی ہے، میرے حسین فرمانے نے پتر درد ہوئی ہے، فرمانے نے بابا برچھی دی درد اکبر جھل گیا ہے، پر جڑی مدینے والی بہن اڈیک دی پئی ہے، اکبر آ کے لے جانے، بھیرا لین نہیں آیا، بہن اڈیک دی ہو سی۔ بابا میں نو اپنی بہن دی یاد آئی ہے۔ اللہ اکبر، بھائی بہنا تے ہر بھیران ہوئی پیاریاں ہو دیا نہیں۔ میرے حسین فرماتے نے اکبر پتر تو اپنا وعدہ نبھا، او اپنا وعدہ نبھائے۔ فرمایا مولا تو وقت دا امام ایک واری بہن دا دیدار تے کرا دے۔ میرے حسین نے اپنی ہتھیلی سامنے فرمائیے، جناب شہزادہ علی اکبر نے ویکھیا ہے، مولا حسین نے ویکھیا ہے، مولا اکبر نے ویکھیا ہے۔ مدینے دا شہر سیدہ والی گلی ہے، گلی وچ سیدہ زہرا دا حجرہ ہے، حجرے دے اندر ایک پردہ دار بیٹھی ہوئی ہے، جتھے کھلو کے اکبر وعدہ کیتا بہن تینو لین آواں گا، اوتھے کھلو کے آندی ہے اکبر ویرا پنچھی روز سویرے جاندن رات نو واپس مڑوں دن کی ہو جگے ہیں، آج 3 مہینے گزر گئے نے، آج تائیں واپس نہیں آیا۔ فرماندیاں نے ویرا میں رات نو خواب تک آئے، مینوں بھوکھی جنگل جروندی نظر آئی ہے، مینوں ویران نے کٹے ہوئے گلے نظر آئے نے۔
فرمانیاں نے راتی ستیا مینوں خواب ایک آئی روندی ڈٹھی جگلی میں زارا دی جائی ویرا میں اپنی بھوپی نو راتی روندیاں ویکھیا ویرا چھتی آجا بہن دے ارمان مکا جا سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا اللہ اکبر یہ کوئی بڑھڑا باپ ہوئے تے تصور کرے کوئی جوان بیٹھا ہے تے تصور کرے برچھی نکلی ہوئی جگہ تو خون دا فوارہ پہ نکل دا ہے میرے حسین لجپال نے پتر نو سینے نہ لا لیا ہے مولا اکبر دا قد بڑا بلندہ قد آور ہے مورخین نے کتابہ میں جو لکھا ہے میرے حسین نے 70 پورے چائے نے لیکن اکبر اٹھایا نہیں سینے نال پتر نو لایا ہے میرے حسین لجپال ٹورے نے اکبر دا قد دراز چڑھ دی جوانی دو میں قدم زمین تے سینہ باپ دے سینے نال ذرا تصور کربلا چلو نا تاکہ تو سمجھ آئے میں کی دس دا پیا چھاتی بابے دے 56 سال دے باپ دی چھاتی نال چھاتی ہے اللہ اکبر ویکھناڑے انو پتہ نہیں پیا لگدا زخمی کون آئے ہائے اکبر برو زخمی ہے میرا حسین لجپال سید اندرو زخمی میرے مولا حسین چلے نے اکبر پاک نو لے کے دو میں قدم اکبر پاک دے زمین تے لگ دیوں دے نے زمین تے قدمہ دا نشان مقتل گاہ تو لے کے خیمیاں تک بڑھدا گیا ہے واہ حسین لجپال میں تیرے صبر تو صدقے ہوا میں تیرے پتر دی قربانی تو صدقے جاواں پتر نو خیمے جلٹا کے فرمایا اللہم تقبل منا هذا القربان مالکا حسین دی قربانی قبول فرمائی بیلی اور دوستو جس نے حق کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اپنے نانا سے وعدہ وفا کر دیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام چند گزارشات آخری سن لو 10 محرم دا دن آ رہا ہے کھیل کے نہیں گزارنا کسی اور فضول کام میں نہیں قرآن پڑھ دھیاں گزارو عالم روزہ اچ گزارو تسبیح اور تحلیل اچ گزارو پیاسیانو پانی پلا کے گزارو کیونکہ حسین اپنے پتر نو وصیت فرمائی سی بیٹا زین العابدین جدو میرے دوستاں نال ملاقات ہوئے تے انہاں میرا پیغام دیں جدو ٹھنڈا پانی پیو حسین نو یاد رکھیا ہے عزیزو میرے مرشد حسین دی یاد جتھے جتھے منائی جا رہی ہوئے میرے کول نہ آ سکو تے اتھے ضرور حاضری دیو نہیں تے تہاڈا ساریاں دا مشترکہ محفل تے پروگرام حسین لجپال دی بارگاہ وچ خراج تحسین پیش کرنا تے اسی اتھے منعقد کرنے مولا حسین سرکار دی بارگاہ وچ خراج عقیدت پیش کرنا تے آستانہ پاک تے سارے بھائی حاضری لوانا اور جنہ دی جو ڈیوٹی ہے لنگر پکان دی لنگر حصہ دین دی جنہ جنہ دوستہ نے اس لنگر شریف دے اندر حصہ دیتا ہے انتظامات دے اندر اخراجات دے اندر حصہ دیتا ہے زہرہ دے لال انہاں تے راضی ہو جان انہاں ہور برکتاں تے جزائے خیر دین میں بندہ فقیر ایک ادنا دیا حسین پاک سرکار دا نوکراں انہاں دے نام دا ذکر بلند کرنا انہاں دے نام دا چرچا کرنا انہاں دی شہادت نو بیان کرنا سادہ جا بندہ تو جڑے بھائی میرے نال چل دیو میرے نال معاونت کر دیو اللہ تہان برکت دے اللہ تہان خیر اور جزا عطا فرمائے
تو 10 محرم الحرام دے دن مولا حسین نو یاد کرنا اور آپ دی یاد وچ اتھرو بہانا عبادت ہے۔ سو دوستو اور عزیزو، جڑے جڑے بھائی، جڑے جڑے دوست جتھے جتھے ہو وہ سفر کرنا، محافل شرکت کرنا اور ذکر حسین سننا، اور اہل سنت دی محافل وچ شرکت کرنا، کسی اور محفل وچ نہیں جانا۔ اللہ کریم میرے بیلیاں نو برکت دے وے، خیر دے وے۔ بچوں فرقہ واریت تو بچیا کرو، کوئی پوسٹ ایسی نہ کریا کرو جی وجہ تو کسی دوجے فرقے دی دل آزاری ہوئے، کوئی گفتگو ایسی نہ کریا کرو۔ ساڈا ملک فرقہ واریت دا متحمل نہیں ہو سکدا، ساڈا علاقہ، ساڈا ماحول اے کسی بھی فرقہ وارانہ تشدد اور لڑائی دا بالکل کسی اعتبار نال بھی متحمل نہیں۔ مہربانی کریا کرو تے دوجیاں چھیڑو نہ، اپنی جگہ چھوڑو نہ۔ اسی حسینیاں، حسین لجپال دے نام لین والے ہاں، اپنے جنہاں نال سان عشق انہاں دے نام تے انہاں دے کام وچ رویا کرو، باقیاں نال چھیڑ چھاڑ کرن دی پتر ضرورت نہیں۔ اللہ سونا تواڈے تے بھی راضی ہوئے، بندہ فقیر تے بھی راضی ہوئے۔ زہرا دیاں بچیاں دا جنہاں نے ذکر سن کے غم محسوس کیتا ہے، اللہ انہاں نے اس دنیا وچ بھی تے اس دنیا وچ بھی بے غم کر دے وے۔ وما علینا الا البلاغ۔